صاحب، اساں باغ تے آئیدیاں لنگھدیاں دا تائیں مان کداں نوں کیتا، کیوں جو کہیں دے نال وی توڑ دا سنگ نہ درد دوہاں نوں کیتا۔ ہائی اساں چ احساس غریباں دا کدی وقت دے شاہ نوں کیتا۔ اساں جنوں جنوں عزت مآب بنایا ای، ساڈا قدر انہاں نوں کیتا۔ بٹ صاحب، فوجی توں مڑ کرنل جنرل، وت تختہ الٹ کے شاہ بن گئے۔ ایویں اکھیں دی راہی دل چ آ کے او رفتہ رفتہ ساہ بن گئے۔ ادھے عابد پتھر جھلیندے رہے، ادھے پتھر عبادت گاہ بن گئے۔ ساڈے پاگل پن دیاں سجدیاں توں کجھ سچ مچ لوگ خدا بن گئے۔ بٹ صاحب، سپ ورگے بشر ضرور ڈنگیندن، بھاویں گھر وچ درد پلیویں۔ فطرت تبدیل کداں نہیں کردے، پائے جتنے تران مریویں۔ بٹ صاحب، لبھے لگدا راہ تاں جند دیاں ترکا اوہدی لوڑ توں وار چھڑیویں۔ بد نسلے سجن تاں قسم خدا دی مل لے کے مار گھتیویں۔ بڑی مہربانی جناب، حوصلہ افزائی دا شکریہ جناب مہر محمد عامر رمانا، رئیس اعظم ٹاہلی آلا۔ زندہ باد جناب جی، کیا بات ہے۔ بند دے نال، بند توں ہیٹھ سی۔ اے علاقے دی جانی پہچانی شخصیت۔ نمبو والی دال۔